أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول حي على الصلاة حي على حي على الفلاح حي على الله أكبر الله أكبر لا إله إلا الله أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون. وقال الله في مقام آخر وما أرسلناك إلا رحمة للعالمين. حضرات ذی وقار، اللہ دی رحمت اور فضل دے نال پہلی دفعہ تسا احباب نال ہم کلام ہون دا موقع ملیا. دعا تو آغاز کرتے ہیں، اللہ سارے ملک پاکستان دی حفاظت فرمائے اور اہل کفار نو اللہ نست و نابود فرمائے، اور جناب حاجی رمضان صاحب جنہ دے نام دے مسجد ہے، اللہ انہاں دی مغفرت اور بخش فرمائے. انہاں دے صاحبزادگان، انہاں دی بڑی ہی اچھی کاوش، سوچ اور فکر ہے، اللہ اس صدقہ جاریہ انہاں دے والدین عزیز و اقارب تک منتقل فرمائے. حضرات ذی وقار، میں شروع اندر یہ بات کہنا چاہنا ہے، بحثیت طالب علم خطبہ جمعہ اور اس کا بیان کوئی روایتی بیان نہیں. جس طرح عام بیانہ تو دینے بندہ آیا بیٹھا وقت گزاریا نماز پڑھی جمعہ پورا ہو گیا. میں انشاءاللہ اللہ دی رحمت اور فضل دے نال تانوں دو ہستیاں دا تعارف کروانا ہے، انہاں دو شخصیات دا تعارف کروانا ہے. جس طرح انسان گھر اندر جاتا ہے، گھر اندر خواتین دے متعدد رشتے موجود ہوتے ہیں. ایک رشتہ والدہ دا، ایک بیٹی دا، ایک بہن دا، ایک بیوی دا ہے. چارے خواتین ہیں، چار خواتین گھر اندر موجود ہیں، لیکن چاراں نو ویکھن دا انداز، گفتگو دا انداز، محبت دا انداز الگ الگ ہے. جو محبت دا انداز والدہ بارے وہ بیوی دے بارے نہیں، جو محبت دا انداز بیوی دے بارے وہ بہن اور بیٹی دے بارے نہیں. انسان دی فطرت دے اندر اللہ پاک نے ایک ماپن دا ایسا آلہ بنایا ہے کہ بڑی جلدی دے نال چہرہ ویکھ کے وہ ماپ لیندا ہے، آ رشتہ فلاں ہے، آ رشتہ فلاں. اسی طرح دین اسلام عین فطرت اور غیرت اور حمیت کے مطابق
انسان دی فطرت پہچان دی ہے ماں کون ہے، بیوی کون ہے، بچے بیٹی کون ہے اور بہن کون. اسی طرح انسان دے اندر ایک ایمانی فطرت ہے کہ انہوں پتہ ہونا چاہیے ہے میرا اللہ کون ہے، رسول کون ہے، صحابہ کون ہے اور اہل بیت کون. پوری دنیا دے سوائے ملحدین تو ساری کائنات اس مالک نو سمجھ دیئے من دیئے کہ ایک اللہ ہے. اگر یہودیت ہے وہ بھی من دیئے، عیسائیت وہ بھی اللہ دے قائل ہے، لیکن انہوں نے منن دا انداز اپنا اپنا ہو گیا. ہوں تسی بات تے غور کریا جے، بات سمجھنے کی کوشش کریا جے. عیسائی کہندے نے اللہ نو انج منو کہ عیسیٰ اللہ دا باپ ہے، مریم اللہ دی بیوی ہے، عیسیٰ اللہ دا بیٹا ہے. اس طرح انہاں نو منیا جائے. لیکن یہ انداز جڑا ہے دین اسلام نے قبول نہیں کیتی. دین اسلام کہندا ہے جو مقام اللہ دا وہ جناب عیسیٰ دا نہیں، جو مقام جناب عیسیٰ دا انہاں دی والدہ دا نہیں. پہچان ہو گئی ہے. اسی طرح یہودیت دے نال ساڈا جڑا بنیادی اختلاف ہے، وہ کہتے ہیں جناب عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا منے. جس وقت شام تے انہوں نے عیسائیت یا پہلا دین اسلام جڑا دین مخالف چلتا آ رہا ہے، انہاں پورے شام نو اگ لا کے جلا دیتا. تاریخ والے لکھتے کو 11-12 لاکھ بندہ قتل کیتا. اس بستی کے قریب تو جناب عزیر علیہ السلام گزرے. کہنے لگے اللہ یہ مرے ہوئے بستی اجڑی ہے جلدی ہے، انہوں نے دوبارہ کیویں آباد کرے. قرآن پاک اندر اللہ پاک نے پھر بیان کیتا کہ اسا اس نبی تے 100 سال واسطے موت نازل کر دی. سو گئے، 100 سالہ تو بعد اٹھے تو سارے دا سارا شہر آباد ہو گیا. جدو آباد ہویا تو لوگوں کے خیالات سن آسمانی تورات جناب موسیٰ علیہ السلام دے نازل ہونے والی ختم ہو گئی ہے، کتھوں لے کے اللہ دے نبی جناب عزیر دے زبانی انہاں نو تورات جڑی اللہ نے آسمان تو نازل کی تھی ساری سنائی. انہاں محبت اندر آن کے کیا اے عزیر بلا پہنچیا ہویا ہے، مطلب یہ ہے کہ عزیر اللہ دا بیٹا ہے، اللہ باپ ہے، عزیر بیٹا ہے، انہاں نو باپ بیٹا تسلیم کرو. شریعت نے کفر دا فتویٰ لایا. خیر انہاں دو تمہیدی باتاں تو جو بات میں سمجھانا چاہنا سانو رشتیاں دی پہچان ہونی چاہیے کہ ساڈا اللہ کون ہے تو ساڈا رسول کون ہے، صحابہ کون ہے تو اہل بیت کون. اگر یہ سارے رشتیاں دے حقوق ایک جے نے پھر اللہ دی بہت بڑی توہین، پھر نبی پاک دی بہت بڑی توہین ہے، پھر صحابہ تے اہل بیت دی بہت بڑی توہین. فرق ہے کہ اسی مخلوق آ، او ساڈا اللہ ساڈا خالق. اسی متبع مطیع اطاعت دے لائق جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. رہبر کون ہے کنہ دی نقش قدم تے چلے، او نبی دے صحابہ اہل بیت حضرت علی اہل بیت دے چشم و چراغ. یہ بنیاد سمجھنی. اگر پہچان کر کے دنیا تو نہ گئے سمجھ لیا جائے قیامت والے مجرم بن جائیں گے. یہ دنیاوی زندگی کاروبار واسطے نہیں ملی کہ گھروں آئے ملازمت کی تھی، مہینے بعد تنخواہ لئی، بیوی بچوں نے خرچ کیتا تو زندگی گزرتی پئی ہے. اللہ فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. اساں انسان نو پیدا ہی اس واسطے کیتا ہے کہ وہ اپنے مالک دی معرفت پہچان حاصل کر. ہن آؤ بلا تمہید بلا تاخیر میں اللہ پاک دا تعارف کرانا. یہ ایڈا وڈا نشہ ہے جنہوں یہ نشہ مل جائے او دے تے فرعون دے بھی ظلم اثر کر دے. تسی بولنا میرے نال گل بات میرے نال کرو، میرے نال جائز ہے، میں تانوں بلاواں تسی مینوں بلاؤ، میرے نال جائز. جدو اللہ دی معرفت دا نشہ لگ جائے نا
ادھر فرعون بھی ہوئے اللہ دی معرفت دا نشہ والا فرعون دے ظلم وے کہ رب نہ تعلق توڑ دا. میں دلیل دینا قرآن پاک دیا میں قرآن پاک انشاءاللہ اللہ دی رحمت دے نال تو اڈے اگے دلائل رکھنے نے اور میں بڑی دعا دل دی گہرائی نال اللہ دے کولوں کردا ہے کہ اللہ سانو صحیح معنی وچ او رستے تے چلا دے کہ جڑا جنت دا رستہ ہے. آ فرقے فرقے کوئی نہیں جے دنیا چھڑ دو سارے فرقے ایک خالص تے مسلمان بن جاؤ. اے نہ ویکھو او کی کہندا تے او کی کہندا آ ویکھو رب دا قرآن کی کہندا تے نبی پاک دا فرمان کی کہندا. اے دے اندر ہی ساڈی نجات ہے اے دے اندر ہی ساڈی خیر خائی ہے. میں تانوں انہاں لوگاں دا تعارف کراواں جنہاں نوں اللہ دی معرفت دا نشہ لگ گیا. اللہ فرماندے نے الذین آمنوا وَلَمْ يَلْبِسُوا إِيمَانَهُمْ بِظُلْمٍ أُولَئِكَ لَهُمُ الْأَمْنُ وَهُمْ مُهْتَدُونَ. اللہ فرماندے نے جنہاں نے ساڈے نال ایمان تو بعد ظلم نہیں کیتا امن والے ہوئیے ہدایت والے ہوئیے. اللہ سونیوں کیڑے لوگ ہیں اللہ فرماندے نے جدو ایمان لے لیا پھر وہ ڈرے تے اللہ کو لو رزق منگیا تے اللہ کو لو اولاداں منگیاں تے اللہ کو لو کاٹے وعدے دا مالک سمجھیا تے اللہ نو. فرعون دا محل جناب موسیٰ پیغمبر اینج سوٹی ہے لاٹھی ہے عصائے زمین تے سٹ دینے سپ بن جاندا. فرعون کہن لگا یہ موسیٰ بڑا بڑا جادوگر ہے اساں دے جادو دا مقابلہ جادو نال کرانگے. یہ مصر دے بڑے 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 جادوگر بلائے بلان دا مقصد ہے کہ جناب موسیٰ دے جادو دا توڑ کرنا. اللہ فرماندے نے انہاں نے آن کے چھوٹیاں چھوٹیاں رسیاں سٹیاں. بھائی بھی ٹھک ٹھک نہیں بند ہو سکتی ساؤنڈ والا بھائی کتنے گیا بہت ہی ٹھک ٹھک بیس جی بند کراؤ. اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام دے سامنے ساری کائنات دے سردار جناب محمد اور پڑھو درود جناب محمد اچھی پڑھو ہاں جناب محمد. درود پڑھیا نا عروج ملتا ہے. جڑا بندہ تنہائی چ بہ کے درود پڑھ لگ پے نا دیکھو دی زندگی چ اللہ کیویں عروج دیندا. تنہائی چ درود پڑھن والے تے بن جاؤ یہ بڑی وڈی دولت تے بڑا وڈا ہتھیار جے. اللہ ساڈیاں زباناں تے درود کر دے جاری کر دے جناب محمد صلی اللہ علیہ وسلم. ٹھلے ٹھلے بول دے جے ناراض رات تھی گئے ہو پریشان نہ ہو ایک گھنٹے تو بعد میری سمجھ آنی کہ میں تانوں کی سنایا ہوں انشاءاللہ. جناب محمد صلی اللہ علیہ وسلم موسیٰ علیہ السلام دے سامنے نا انہاں سٹیاں چھوٹیاں چھوٹیاں رسیاں وہ رسیاں نا چلن لگ گئیاں. اکھاں دے ہویا جادو سمجھن والے ویکھن والے سمجھ گئے کہ اے نا سپ بن گئے. عبداللہ صاحب آ جاؤ تسی بیٹھو کر لیندے. انہوں نے سمجھا کہ سپ بن گیا. ہوں جناب موسیٰ علیہ السلام رب کہن لگا یہ بھاجی پھک پھک بند کرو بیس بند کر دو. ساؤنڈ تھوڑا ماشاءاللہ بڑا اچھا چل رہا ہے پھک پھک بند کرو. آ دیکھو نا یہ جی بیس بند کرو ٹریبل دو اور بیس بند کرو. یہ تو میرے والے دیکھو گل نہ چھڈیا جی. جناب موسیٰ نے اج سٹی سوٹی قرآن نے 3 چیزاں بیان کیتیاں. ایک ایڈا موٹا سپ بنیا تو تمہیں پتا موٹا سپ تیز نہیں ہوتا. پھر قرآن آتا کہ بہت زیادہ تیز. پھر انہیں کیتا کی ہے انہیں وہ جڑیاں رسیاں دے چھوٹے چھوٹے سپ سی انہیں کھانا شروع کرتا. جدو کھانا شروع کر دیتا نا تے جادوگر جناب موسیٰ دے سامنے تعظیمی سجدہ کر لیا ایمان لے آئے. فرعون کہنے لگا میری اجازت تو بغیر ایمان لے آئے ہوئے میں تہاڈیاں لتاں تے باواں وڈا دواں گا. اس رب دا انکار کر دو. ہوں یہ جادوگر کسے مدرسے دے فارغ نہیں جے یہاں میٹرک MA PhD نہیں جے کیتیاں. یہاں رب دی معرفت دا نشہ لگ گیا. کہندے نے ساڈیاں لتاں وڈا دو باواں وڈا دو اسی اللہ نہ رشتہ توڑنا. اچھی بولو اللہ نہ رشتہ توڑنا. اس فرعون نے لتاں کٹائیاں باواں کٹاتیاں ظلم دی اخیر کر چھڈی ہے. لیکن اللہ کہندے نے پھر ایسا یہاں جادوگراں دے ایمان دی وجہ تو راضی ہو کے جنت دے محلات عطا کر چھڈے نے.
آج رب دے معرفت دا نشہ اللہ فرماندے نے الذین آمنوا ولم یلبسوا ایمانهم بظلم اولئک لهم الامن وهم مہتدون. نہیں سمجھ آئی میرے ادھر محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے فرعون اپنی بیوی تے ظلم کردا فیصلہ پا دیو ایک طرف فرعون دے محلہ دے ایک طرف فرعون دی جاہو جلالے ایک طرف فرعون دی جائیدادائیں او فرعون جدیاں انیاں جائیداداں او فرعون یہ دے انے مالو زر اونا مالو زر دا مقصد ہے فرعون تو بعد بیوی مالکہ بن جائے گی لیکن قرآن اندائے اس بیوی آسیہ نو رب دی معرفت دا نشہ لگیا انہوں رب دی محبت دا نشہ لگیا اس فرعون نے ظلم دی انتہا کر دیتی ہے کدی آسیہ نو تپے بن دیندہ ہے کدی آسیہ دے ہتھاں جب میکھا ٹھوک دیندہ کدی میری ماں آسیہ دے پیرہ جب میکھا ٹھوک دیندہ فیصلہ با دیا تیرا میرا اس دین تے توحید دی خاطر لگائی کچھ نہیں نا ادھر فرعون دے محلہ دے ادھر ماں جی آسیہ دے نے ظلم پہ غورے نے تے ایک دن بے بس ہو جاندیاں نے فرما دیا نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ. ماں آسیہ پتا کی کہتی ہے اللہ اس ظلم دا بدلہ پتا کی لانا جنت بھی لانی ہے تو جنت تیرے قریب محل بھی لانا آج فائدہ معرفت الہی دا اینو کہتے جا محبت الہی اینو کہتے جنہوں نشہ لگ جائے نا او دے تے فرعون دے ظلم بھی اثر نہیں کر دے او پیرہ دے تھا جب میکھا ٹھکوا کے بھی کہہ رہی ہے رب بننی عندک بیتن فی الجنہ اللہ آسیہ تیرے کو جنت لینا چاہتی ہے تے کلی جنت نہیں جنت او دوی جتھے میں تیرا دیدار کر دی رہا اے ہو جی محبت ساڑھے سینے بھی ہے کہ نہیں ایسی کہی ہے کہ ربا ہی تیرا دیدار کردہ. اگلی بات سنو نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ مکے لے جائے اللہ کعبے دے خلاف دے بوسے عطا کرے حجر اسود دے بوسے عطا کرے نبی پاک نا انج بیت اللہ دیا دیواراں نہ لگے نے سر لا کے نا ٹیک لا کے بیٹھے نے لیٹے نے تے جناب خباب بن ارت آئے نے اللہ اکبر جناب خباب بن ارت آئے نے سونیا محبوبہ متا نصر اللہ دسو اللہ دی مدد کدو آئے گی آپ فرماندے نے خباب کی ہویا یا رسول اللہ میرا سر تے وکھونا میری مال قوم انوار میرے سر اندر گرم سلائیاں پہ مار دی ہے سونے آج سار زخمی ہو گیا میرے سر جو خون پہ نکل دائے ہلکا جا وال کٹا دیا کینچی دا ٹک لگ جائے کئی دن بندہ آرام نہیں کر سکتا زخم ہو جاندہ ہے واہ خباب نرت تیرے جسم دے اندر اور سر بڑا حساس جسم دا عیسیٰ ہویا کردہ اس حصے دے اندر حضرت خباب دے سر اندر گرم سلائیاں پہ پھیریاں جاندیاں نے آپ فرماندن خباب اجے ہونے دل چھوٹا پہ کر گیا ماں خباب تیرے تو پہلوں جنہ نے اللہ دی معرفت حاصل کی دی ہے جنہ نے اللہ نہ یاریاں تے تعلق قائم کیتے نے خباب انہاں دے سراں تے آرے رکھ کے دو دو ٹکڑے ہوئے نے خباب لوہے دیاں کنگیاں دے نال انہاں دے جسماں تو ماس نوچ دیتا گیا حضرات تین واقعہ سنان دا مقصد ہے جنہاں نو رب دا تعارف ہو گیا جنہاں دا رب نہ رشتہ جڑ گیا جنہاں نے کہہ دیتا ساڈا رب اللہ ہے فرعون دے ظلم بھی کچھ نہیں کر سکے فرعون دیاں میکھاں بھی کچھ نہیں
نہیں کر سکیاں فرعون نے جادوگراں دے لتاں تے باواں بھی کٹوا دتیاں انہاں اودوں بھی کیا ہے اسی موسیٰ دے رب تے ایمان لے کے آئے ہاں بلال دا کی قصور ہے مدینے دے پتھریلے بازاراں اندر بلال نو کسیٹیا جا رہا ہے او بلال جدے اگ جنا لک دے تھلے اگ دے کولے رکھ دیتے جاندے نے بلال دے جسم تو خون نکل کے اگ دے کولے بجھ جایا کردے نے فیصلہ آبادیو میرا نبی بڑا رحیم بن کے آیا میرا نبی بڑا بااخلاق بن کے آیا دسو میرے نبی دا جرم کی سی انہاں بدبختاں نے طائف دی وادی اندر آقا دا سر بھی زخمی کیتا ہے آقا دا جسم بھی لو لہان کر دیتا کتے میرے نبی دے پیڑ بیٹیاں دے پیڑ اندر نیزے وج رہے نے کتے میرے نبی دیاں تیاں دے چہرے تے تھپڑ وج رہے نے کتے آقا نو مکیوں باہر نکالیا جا رہا یہ سارے رشتے ٹھیک ہے یہ ہر جگہ ہر عقیدہ ہی ٹھیک ہے انہاں نبیاں دے مارا خان دا مقصد کی ہے چار رشتے دنیا دے ایک بیوی دا رشتہ ہے ویکھن دا انداز الگ ہے ماں دا رشتہ ہے ویکھن دا انداز الگ ہے بیٹی نو ویکھن دا انداز الگ ہے بہن نو ویکھن دا انداز الگ ہے اسی طرح اپنے خالق نو ویکھن دا انداز الگ ہے اپنے نبی نو ویکھن دا انداز الگ ہے صحابہ اہل بیت نو ویکھن دا انداز الگ ہے انہاں نے مارا کھا کے ساڈے دا قرآن بچایا اس قرآن نے رب دا تعارف کرایا آؤ میں تواڈے سامنے قرآن دی آیتاں پڑھا ایسا پوچھیا قرآن دس اس کائنات نو پیدا کرنے والا کون ہے ایڈا وڈا آسمان اپنی مرضی نال نہیں جے بنیا ایڈی وڈی زمین اپنی مرضی نال نہیں جے بنی ایڈا وڈا سورج تے چاند اپنی مرضی نال نہیں جے بنیا اے اپنی مرضی نال نہیں چل دے پئے زمین چوں فصلاں اپنی مرضی نال نہیں جے نکل دیاں پیاں آ قرآن کہہ رہا علم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا اللہ فرماندے نے زمین بنائی تے اسا آسمان بنایا تے اسا پہاڑاں نو میکھاں بنایا تے اسا کتے اللہ فرماندے نے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا اللہ فرماندے نے بندیا کتے اپنے اناج تے غور کرنا فصلہ اگاوے تے اللہ کانگ پیدا کرے تے اللہ انگوریاں پیدا کرے تے اللہ سیب پیدا کرے تے اللہ زیتون دے پھل پیدا کرے اللہ اللہ فرماندے نے سارا کچھ میں بنایا قتل الانسان ما اکفرا برباد ہو جاوے انسان رب دا کھا کے اس مالک نہ شکوے کردا رب دا کھا کے اس مالک دی شکایتاں کردا رب دا کھا کے اس مالک نال کفر پہ کردا قرآن نو پوچھ لو اللہ سی انسان ڈیڈے سونے بنائے نے 5-5-6 فٹ دے اللہ حسن بھی دیتا ہے جمال بھی دیتا ہے مال بھی دیتا ہے اللہ انہیں انسانوں نو بنان والا کون ہے اس قرآن پاک ہے اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ خَلَقْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ انشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فتبارك الله احسن الخالقين اللہ کہندے نے ماں دے پیٹ تے نا پہلے نا پانی پھر گوشت دا لوتھڑا بنیا او دے ہڈیاں پھر اسی روح پھونک کے نا پھر اینو ماں دے پیٹ چوں نکال کے اینو بڑا سونا بنایا کنے بنایا آج یہ تعریف تانوں مینوں پیدا کرنے والا اللہ جے بھول نہ جائیو سانو ماں دے پیٹ چوں بنان والا ساڈا اللہ ہے ساڈا وہ خالق ہے اللہ جے تو سانو دنیا دے پیدا کر دیتا ہے تے رزق ہے اللہ آندا ہے قرآن پڑھ رزق بھی میں دینا وا رزق کون دیندا ہے آ فیکٹریاں کون چلاوندا ہے
ਤੁਹਾਨੂੰ ਮੁਲਾਜ਼ਮਤਾਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਰਿਜ਼ਕ ਦੇਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ? ਉੱਚੀ ਬੋਲੋ, ਕੌਣ ਹੈ? ਕੋਈ ਅੱਲਾਹ ਤੋਂ ਇਲਾਵਾ ਹੋਰ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ। ਇਹ ਸਾਰੇ ਇਖਤਿਆਰਾਤ ਦਾ ਮਾਲਕ ਅੱਲਾਹ। ਅੱਛਾ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸਾਂ, ਤੁਸੀਂ ਨਾ ਜੁਮੇ 'ਚ ਬਾਰ-ਬਾਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਕਰੀ ਜਾਓ ਤੇ ਰੱਬ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਕਹੇਗਾ ਜਿਹੜੇ ਰੱਬ ਰੱਬ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਅੱਜ ਮੈਂ ਇਹਨਾਂ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ। ਤੁਸੀਂ ਵੇਖਿਓ ਰੱਬ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨ ਵਾਸਤੇ ਰੱਬ ਕਿਵੇਂ ਰਾਜ਼ੀ ਹੋਏਗਾ। ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੀਏ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ इन्नमा ताबदून मिन दूनिल्लाहि औसाना व तखलुकून इफ्का इन्नल्लज़ीना ताबदून मिन दूनिल्लाहि ला यमलिकून लकुम रिज़्का फबतगू इंदल्लाहि रिज़्क। अल्लाह फरमाते ने जिन्होंने अल्लाह तो इलावा तुसी पूजदे जे, ओए लोको ये तुहाडे रिज़्क दे मालिक नहीं जे, तुहाडे रिज़्क दे घाटे वादे दे मालिक नहीं जे। आ कुरान दा फबतगू इंदल्लाहि रिज़्क। अल्लाह फरमाते ने हर हर फर्दो बशर नूं रिज़्क देण वाला कल्ला रब उत्थे रिज़्क दिंदा है। बंद कमरा है। जनाबे ज़करिया कहन लगे मरियम कल्ली आ, कमरे बंद कर दिते ने, किते कोई इज्जत हमला ना करे। इज्जतदार लोग भुखे रह लेंदे ने लेकिन इज्जतां दे सौदे नहीं करते। मरियम नूं ना ताले ला के चले गए, थोड़ी देर तो बाद आए। आ कुरान पढ़दा पिया, जे मैं कोई बाहरों गल करा तुसीं मैनूं फौरन टोक दिया जे। जदों आए ना आण के वेख्या मां जी मरियम दे कोल फल ओह ने जेहड़े उस इलाके दे भी नहीं ते उस मौसम दे भी नहीं, वो फल ते पता की फरमाते ने काल या मरियम अन्ना लकी हाज़ा, नी मरियम फल कित्थों आया है? कालत हुवा मिन इंदिल्लाह। मरियम आंदियां ने बंद कमरियां च मैनू रिज़क देन वाला अल्लाह जे। ओए लोको दिहाड़ियां बहाने जे, ये फैक्ट्रियां दी मुलाजमतां बहाने जे, ये मजदूरियां बहाने जे। असल रिज़क दे इख्तियार उस अल्लाह दे कोल जे। तुहानू इस वास्ते तारफ करा रहे हां किते रातां दियां तन्हाइयां जो उस रब कोलों मंगिया कर, किते तहज्जुद टाइम उठ के उस मालिक दे कोलों मंगिया कर। असां बड़े बड़े मजदूर वेखे ने पहले मजदूरियां करते ने, रब कोलों मंगते ने, अल्लाह फैक्ट्रियां दे मालिक बना दिते ने। पहलों साइकिल भी नहीं, अल्लाह ने गड्डियां कारां भी दे छड़ियां ने। ये उस मालिक दियां मर्जियां ने। ये कोई गल मैं समझाना चाह रहा, तेरे मेरे को इख्तियार कोई नहीं है। अज मजदूर है, हो सकता रब फैक्ट्रियां दा मालिक बना दे। अज गुरबत है, हो सकता रब गुरबत खत्म कर दे। कदों खत्म करेगा? उस मालिक दे कोलों मंगण वाले बन जाइए। अल्लाह तू साडा रिज़क दे, सानू रिज़क भी तू देना। अल्लाह सोने औलादां दी ज़रूरतां, अल्लाह औलादां कित्थों लईए? ओए लोको रब दा तारफ पै करवा रहे हां। आ कुरान दे वलिल्लाहि मुल्कु समावाति वल अर्ज़ यखलुकु मा यशा, यहाँ बोले मैं यशा इनासा व यहाँ बोले मैं यशा ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकरान व इनासा व यजअलु मन यशाउ अकीमा। अल्लाह कहते ने ज़मीन आसमान पैदा मैं किया है। अल्लाह औलादां दी गल पे कर रहे हैं। अल्लाह फरमाते ने धीआं दवे ते तद भी अल्लाह, पुत्र दवे ते तद भी अल्लाह, रलवी बारिश पावे ते तद भी अल्लाह, ना देवे ते तद भी अल्लाह जे। और लोगों कुरान पढ़िया जे, कुरान पढ़िया जे। कुरान आंदा धीआं भी देन वाला अल्लाह है, पुत्र भी देन वाला अल्लाह है, रलवी बारिश भी पाण वाला अल्लाह। किते रब दे फैसलियां नूं चैलेंज ना करया कर। साडे कोल मसाजद च केस आंदे ने, औलाद नहीं होई ते तलाकां दे दिंदे ने, बच्ची पैदा होई ते तलाकां दे दिंदे ने। तेरा ते रब आंदा औलाद ना दवां ते मेरियां मर्जियां, बेटियां दवां ते तद मेरियां मर्जियां। जे बेटियां ऐब हुंदियां ते रब कदी नबी पाक नूं चार धीआं ना देंदा। ओए बेटियां ऐब हुंदियां कदी अहले बैत नूं अल्लाह धीआं ना अता करदा। बेटियां ऐब हुंदियां रब कदी भी रब सहाबा नूं बेटियां ना देंदा। रब आंदा धीआं दवे पुत दवे, उस दी रज़ा कुछ भी ना दवे ओनूं कौन पुछदा। धीआं पुत लोको मोती अनमोल ने, सारे
اختیار میرے اللہ کول نے اج بندیا تو رب والوں ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جانے کول کول نے سارے اختیار میرے اللہ کول نے اگلی گل تے غور کریا جے اللہ زمین و آسمان دے خزانیاں دا مالک کون ہے وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اللہ نے آسمان دے خزانیاں دا مالک میں زمین دے خزانیاں دا مالک میں اللہ سونیاں غیب دیاں چابیاں کدے کول ہے وَعِنْدَهُ مَفَاتِحُ الْغَیْبِ لَا يَعْلَمُهَا اللہ نے سارے اگلے معاملات میں کلا ہی جاندا وا اگے زندگی اندر کی بنے گا اللہ بیماراں نو شفاواں کون دیندا ہے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ اللہ کہندے نے اپڑیاں تے دوائیاں تے بہانے نے اصل تے شفاواں رب دی ذات دین والی ہے اللہ سونیاں کدے کولو دعاواں کریے اللہ کدے اگے التجاواں کریے اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اس آیت سادہ جا ترجمہ ہے رب بندہ بندیا جے دکھی ہے لاچار ہے پریشان ہے تو اس مالک نو پکار جنہ تیرے قریب ہے تیرا رب ہے اینا تیرا باپ بھی قریب نہیں اینی تیری والدہ بھی قریب نہیں اینے تیرے بیوی بچے بھی قریب نہیں اللہ تو کنا قریب ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اللہ کہتے آتے کٹ تیری آنو سنن والا بھی میں وہاں تے اس سنی ہوئی فریاد نو پوریا کرن والا بھی میں اللہ وہاں چلو جی اس طرح سمجھ لو ایک عورت ہے جناب خولا اونا دینا خامن انہوں کیا دیتا تو تے میری ماں لگ دی ہون بیوی نو ماں کہنا اس دستور دے مطابق رشتہ ٹوٹ جاندہ ہے جناب خولا رات دے ٹائم نبی پاک دے کول آئی دروازہ کھڑکایا آقا سو رہے نے ماں عائشہ دروازہ کھولیا کون جی میں خولا آئی کدھر آئے ہو عائشہ نبی پاک نہ میں گل کرنی ہے تے راتی ادھی راتی کو دکھ ہی لے کے بندہ ہوندا ہے ایویں تے نہیں نہ کوئی ہوندا اللہ اکبر آقا عائشہ فرماندیاں نے ماں جی خولا تسی ہن سو جاؤ صبح آ جاؤ نبی پاک آرام کر رہے نے صحابیات صحابہ نبی دی نیند دا بڑا احترام کرتے سن لیکن خولا دکھی ہے اور دکھیاں دیاں گلاں رب ہی جاندا ہے کہ انہاں دے حالات اندر کی چل رہے ہیں جدوں ماں عائشہ دا تے خولا دا تکرار ہویا آقا اٹھے عائشہ کی گل ہے سونے محبوبہ خولا آئیاں نے فرمایا کس واسطے فرمایا کھولان دیاں نے میں بڑی دکھی تے لچارا میں بڑی پریشان آقا فرماندے نے نہیں کھولا کی بڑی آئیوں سونیا محبوبہ میرے شور نے منو ماں کیا چھڑیا وا آپ فرماندے نے نہیں کھولا پہلے دستور دے مطابق تیرا نکاح ٹوٹ گیا ہے تیرا رشتہ ٹوٹ گیا ہے اجے تک کوئی نمائشن قانون تے شریعت ضابطے نہیں آئے کھولا فرماندیاں نے سونیا میرا حل کرو نا اے لوگوں میرا نبی رب دی وحی تو بغیر نہیں سی بولدا آقا نے کھولا پھر رب دی وحی دا انتظار کرنا کھولا اسے گھر اندر کھڑی ہے انہیں اس مالک نال کال ملا لی ہے آندھی آسمان والے ربا بڑھاپے اندر بچے لے کے تے کتھے جاواں اس عورت نو گل سمجھ آئے گی جنوں بڑھاپے چ طلاق مل جاوے اس عورت نو گل سمجھ آئے گی جنوں بڑھاپے چ بیوگی مل جائے جڑی بڑھاپے اندر جا کے متوفا ہو جائے او بچے لے کے جاوے تے کتھے لے کے جاوے اللہ نہ کرے کسے دیاں تیاں نو طلاق ہو جان اللہ نہ کرے کسے دیاں تیاں دکھی ہو جان کھولا دیاں نے سونے میں اس مالک نہ رابطہ کر رہی ہیں کھولا نے آ ماری ہے اللہ فرماندے نے سونے محبوبہ اب لقد سمی اللہ وقت فرمایا قد سمی اللہ قول اللتی تجادلک فی زوجها وتشتکی اللہ واللہ یسمع تحاورکما
ظہورکما اللہ فرماندے نے سونے محبوبہ تیرے سین اندر کھڑی ہو کے کھولا نے آ ماری ہے عرشاں تے رب نے سن لیے فرمایا اللہ جی پھر کی بنیا فرمایا میں شریعت دے ضابطے بدل دیتے قانون بدل دیتا ہے اگے تو شوہر ارادہ تن ماں کہہ دوے رشتہ ٹوٹ جاندا ہے اج تو بعد کھولا دے ترلے دی وجہ تو کھولا دی دعا دی وجہ تو کھولا دی فریاد دی وجہ تو شریعت دے نقشے بدل گئے نے اج تو بعد نکاح نہیں ٹوٹے گا سونے اللہ کی بنے جرمانہ فرمایا یا 60 نو کھانا کھلاوے گا یا 60 مسلسل روزے رکھے گا یا ایک غلام آزاد کرے گا اللہ فرماندے نے اے اسی کھولا دی آدھی وجہ تو شریعت دے ضابطے بدلن تے قادراں دس رب تیریاں آواں تے تیریاں تقدیراں نہیں بدلے گا دس تیرا رب کیویں نہ تیرے حالات بدلے گا رب اندر وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اور بے قسم یہ کون سنتا ہے یہ میں قرآن پڑھن دیا جے میرے بھائی میں کس سے فرقے مذہب دی میں سادہ جا مسلمان جے آ قرآن دا قائل ہے قرآن کی کہندا تے نبی سلطان کی کہندا بس آ گل اللہ اکبر ایک اور جگہ قرآن اج میں تانوں قرآن انہاں کو سنانا ہے کم اگر سوچن دے مجبور تے وہ قرآن بھی ہے گا انہی ساڑے واسطے رہنمائی کرن لی ایک قرآن تاڑے واسطے اور میرے واسطے ہدایت شفا بن کے آیا لو قرآن دا ایک اور مقام سنو اللہ فرمان دے رہے اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ اِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ جے نہیں سمجھ آئی تے جنگ دے حالات ہے اے سارا کچھ اپنی جگہ اے تیارے اپنی جگہ اے ٹینک اپنی جگہ ایٹم بم اپنی جگہ ہے لیکن اللہ دی عزت دی قسم ہے جے آسمان والوں مدد نہیں تے ایٹم ہی کچھ نہیں جے تے جے آسمان والوں مدد آ جائے 313 ہے تے 1000 کافران لمحیاں پا دیتا ہے ادھر اسلحہ بھی ہے ادھر سارا کچھ بھی ہے تے انداز کی ہے بدر دے دینا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے اللہ دے نبی ہے جو ساڑے تو جدا ہو گئے نے تے نبی پاک نے جو چادر لئی ہے اپنا چہرہ چھپا لیا کہ کوئی میرے آنسو نہ ویکھے تے میرے نبی روئی جا رہے نے گڑ گلائی جا رہے نے عمر آندے نے جج کم کم کے میرا نبی دعاواں پہ کر رہا اس کم دی حالت اندر آقا دی چادر بھی زمین تے گردی پئی ہے تے میں پچھو آیا ہے آن کے نبی پاک دی چادر پکڑی ہے تے فرمایا سونے محبوبہ جنہ پدر دے دیارے تسی رو لے آئے انج لگدا آسمان تو رب دی مدد آ گئی ہے پھر اللہ نے قرآن نازل فرمایا عزت استغیثون ربکم اللہ فرماندے نے سونے محبوبہ جدو بدر دے دیارے تو کھڑا ہو گئے اپنے غوث اعظم نو پکاردا پیا سا آسمان تو جبریل بھی بھیجیا آسمان تے 1000 فرشتہ بھی بھیجیا کیوں فرمایا جاؤ میرے نبی دے یاراں دی جا کے مدد کرو اے پتہ چلے آئے جنگا اندر بھی مدد کردا ہے تے کلا اب ویکھو نا چھوٹا جا ملک پاکستان ہے ساڑھ تو 10 گنا بڑا انڈیا تے نال دنیا دا دہشت گرد اسرائیل ہے تے دنیا دا عالمی دہشت گرد امریکہ ہے تے دیکھو اللہ پاک نے کیویں مدد کی تھی ہے دعا کرو اللہ ساڑھے ملک پاکستان دی حفاظت فرمائے اللہ نے سارے کافران نے اس کو نابود کر دے اور ٹینکا تے ایٹم تے بھروسہ نہ کرو حسبنا اللہ و نعم الوکیل ساڑھا بھروسہ کے دیتے اور ساڑھا توکل کے دیتے ڈرے ڈرے بول دے جو ساڑھی مدد کون کرتا ہے آج یہ تاڑے رب دا تعارف یہ دیتے میں 100 ایتا کہو نا 500 ایتا کہو 1000 ایتا کرو قرآن جو پڑھی جانا ہے اور ساڑھا رب بڑا پیارا سانو تیاں بھی دیندہ رب ہے پتر بھی دیندہ رب ہے رزق بھی دیندہ رب ہے وعدے گھاٹے دا مالک بھی رب ہے یہ ساریاں صفات حمیدہ دا مالک اللہ اور تو انہوں میں دوسرا تعارف کرانا جناب محمد رسول اللہ صلی اللہ اے ہو جی ہستی اللہ نے دنیا تے نیجے پیدا کی تھی ایڈی برکت والی ذات ہے
اللہ دی قسم دنیا تے رب نے کسے نو یہو جا برکت والا نہیں جے بنایا تے پھر میں کہاں یار اسی کڈا گھاٹے دا سودا کر دے اس مالک نو چھڈ کے تے مدینے والے نو چھڈ کے کسے ہور دے پاسے جائیے کیا اللہ کو کافی نہیں کیا اللہ دھیاں پتاں دے لئی رزق دے لئی کافی نہیں او کافی ہے او دے کول منگو تے صحیح تو صرف 2 رکعتاں تہجد دی مار جے تسی دکھ لے کے نا تہجد ٹائم 2 رکعتاں پڑھ کے اس مالک دے کولوں منگو تے صحیح اسی حالات تے تقدیراں بدلدیاں ویکھیاں او مالک بڑا کارساز ہے تے جڑا مدینے والے پیر نو بھی چھڈ کے کسی ہور پاسے جاوے او کہے میں جناب عیسیٰ دے پیچھے ٹردا تے میں جناب موسیٰ دے پیچھے ٹرنا فلانے نبی دے پیچھے ٹرنا دسو ہدایت دے نے بولو جی ہدایت وہی ہے جڑا کہے مینوں مدینے والے تو علاوہ ہور کوئی چنگا لگدا میں تانوں دا تعارف کراواں پتہ کیوں اسی آنے سارے چھڈ کے نا مدینے والے دے پیچھے ٹر جو یہ دی وجہ کی ہے کہ وہ مدینے والی سرکار ہدایت نے اور صراط مستقیم تے نے مدینے والی سرکار صراط مستقیم تے نے ان کو بندہ کہہ سکتا کہ نبی پاک صراط مستقیم تے نہیں آ قرآن پڑھو اللہ کہتے ہیں سونیا سی تینوں رسول اللہ جگہ رسول پیدا کیتا تو انہوں کئیاں نو سورت یاسین یاد ہونی ہے نا وہ تے شروع اللہ پاک پتہ کی فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم سونیا رسول جو رسول جے تے تسی صراط مستقیم دے جے میریاں گلاں اپنے دل اندر بٹھایا جے میری دعوت تے غور کریا جے میری تڑپ تے غور کریا جے اللہ دی عزت دی قسم جے میرے کول کو سونے دے پانی ہون اے آتا تواڈے متھے تے لکھ دواں کوئی ایسی چیز ہوے اے میں تواڈے دل اندر آتا بٹھا دواں اے قرآن میری تیری ہدایت واسطے آیا اللہ دی قسم ہے میرا نبی صراط مستقیم تے آقا تو علاوہ لوکی صراط مستقیم تے ہون گے لیکن گارنٹی نہیں دلیل کوئی نہیں آؤ اس نبی دے پیچھے ٹریے جیدی صراط مستقیم تے ہون دی گارنٹی اللہ پاک نے اس قرآن اندر دیتی ہے اور اگلی گل سنا میرے پیغمبر دی ذات ایسی ذات ہے آقا دی نبوت تو پہلی زندگی بھی آقا دی نبوت تو بعد والی زندگی بھی گناہاں تو عیباں تو اللہ نے پاک رکھی ہے اسی گنن لگ پئیے نا ساڈے ہزاراں نہیں لکھاں گناہ ہون گے اور جڑا ساڈا مرشد ساڈا پیر مدینے والی سرکار ہے نا اللہ دا قرآن آندا 63 سالاں دے ایک بھی غلطی تے گناہ نہیں ہویا 63 سال دی زندگی آباں تو پاک گناہاں تو پاک یا انج سمجھو اللہ کہندے نے فیصلہ آبادیو فلانے تسی اس گل سن لو گناہاں دے نیڑے تانوں مینوں رب نے کی کیا گناہاں دے نیڑے سانوں کی کیا گناہاں دے نیڑے تے جدوں مدینے والی دی واری آئی ہے نا اللہ دے گناہاں گل سن لو ساری کائنات نو حکم ہے گناہاں دے نیڑے نہیں جانا تانوں حکم ہے تساں میرے مصطفیٰ دے ویڑے نہیں جانا آج ہستی آج اس مرشد دا تعارف پھر اللہ دی قسم و مرشد پتہ کون ہے او جدوں بھی بولیا رب دی مرضی نال بولیا اپنی مرضی نہ نہیں جے بولیا دلیل قرآن جے تسی کہو گے یار قرآن جے نہ کچھ لکھا اج تک پتہ نہیں لگیا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ حضرت عبداللہ بن عمر بن عاص میرے نبی دیاں حدیثاں لکھیا کر دے نے آقا دے پیچھے پیچھے چل دے نے جڑے بڑے بڑے پیارے موتی نکل دے نے تے لکھ دے جاندے نے وڈیرے صحابہ آندے نے اے عبداللہ بن عمر بن عاص نبی پاک دی ہر گل نہ لکھیا کر کدی نبی پاک خوشی اندر ہے کدی آقا غمی اندر ہے ہر گل نہ لکھیا کر حضرت عبداللہ بن عمر بن عاص نے لکھنا بند کر دیتا آقا نے پوچھا عبداللہ ہون کیوں نہیں لکھدا پیا سونیا محبوبہ وڈیرے صحابہ نے منع کر دیتا ہے کدی خوشی اندر جے کدی غمی اندر ہے کدی خلوت تے جلوت اندر ہے ہر گل نہ لکھیا کر آقا کدی غصے وچ بھی ہوندے نے ہر گل نہ لکھیا کر آپ فرماندے نے فوالذی نفسی بیدہ ما یخرج منہ الا حق فرمایا عبداللہ بن عمر بن عاص مینوں ذات دی قسم ہے جے دے ہاتھ اندر میری جان ہے
ہر گل لکھیا کر نبی دے دوواں ہونٹاں چوں جو بھی نکلدا ہے حق تے سچ نکلدا ہے آج نبی یہ دے پیچھے ٹرنا ہے میری زبان سچ بھی بول سکتی ہے جھوٹ بھی بول سکتی ہے تسی سچ بھی بول سکتے جے جھوٹ بھی بول اندی ہے کہ کتے غصہ نہیں کرا میں جھوٹ دا نسبت تہاڈے ول کر رہا دیکھو نا اسی انسان ہے سچ بھی بول سکتے ہیں تے جھوٹ بھی تے جس مرشد دے پیچھے اسی کہندے نا ٹر پو اللہ دی قسم ہے او دی زبان نبوت جدوں بھی نکلیا حق نکلیا تے سچ نکلیا چوتھی طرح وہ ایسا مرشد ہے وہ ایڈی برکت والی ذات ہے وہ سویں تے دین ہے وہ اٹھے تے دین ہے وہ دا رونا دین ہے وہ دا خوشی مسکرانا دین ہے وہ دا غسل کرنا دین ہے وہ دا پخانا پیشاب کرنا دین ہے اے دسو سانو غسل دا طہارت دا پخانا پیشاب کرنا طریقہ کتھوں ملیا یہ آمنہ دے لال دے کولوں ہی ملیا دسو کوئی انج دا بندہ ہوئے کہ دے دا چلنا پھرنا بھی دین ہوئے اللہ دے نے سونیا اسی نہ تینوں یہو جا بنایا ہے کہ تیری ہر گل نو دین بنا دیتا دلیل قرآن اندر ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اللہ فرماندے نے اساں اپنے محبوب پیغمبر دی ساری زندگی نو اسوہ حسنہ بنا دیتا ہے اسی اپنے محبوب دی زندگی نو اجھا میرے وال دیکھو کوئی گل نہیں ہو بلا رہے کوئی ضرورت ہوئے گی میں تہاڈی جان چھڈن لگا انشاءاللہ ایک گھنٹے بعد اکے تے نہیں تھکے تے نہیں مینوں پتہ وا تھک گئے جے پریشان ہو گئے جے اللہ تانوں سلامت رکھے گرمی بڑی ہے اللہ تہاڈے حال تے رحم کر دے اج جنہ قرآن پڑھیا تے تسی سنیا ہے نا میں رب کولوں دعا کردا اللہ ساڈے تے راضی ہو جا اللہ جے کوئی دکھی اس مجمع بیٹھا دکھ دور کر دے جے بے روزگار ہے اللہ انہوں روزگار دے دے جے کوئی بے اولاد ہے اللہ اولاداں دے دے میں تانوں اس مالک دا بھی تعارف کروا رہا تے مدینے والے دا بھی کروا رہا مدینے والا وہ ہے اور جدا بولنا بھی رب دی مرضی نہ جدی زندگی گناہاں تو پاک عیباں تو پاک اچھا اگلی گل سنو تسی کہو جی کوئی ایویں دی گل سناؤ کہ ہور نہ دل چ حضور دی محبت پوے اللہ دی قسم ہے میرے نبی دی ساری ذات سارے دا سارا جسم اللہ نے برکت والا بنایا تواڈے میرے لعاب چ جڑی ہے نا بدبو آندی ہے نا تھک چ بدبو ہے لیکن جڑے مدینے والے دے لعاب ہے نا یہ دے اللہ نے شفاواں رکھی ہے میرے آقا پر خیبر دادے نے آقا فرماندے نے صبح کلے واسطے میں تلوار دواں گا کہ او بندہ جائے گا اللہ فتح دے دے گا او دیاں دو خوبیاں ہیں ایک او بندہ اللہ او دے رسول نال پیار کردا تے دوسرا سرٹیفکیٹ ہے اللہ دے او دا رسول اس بندے نال پیار پیا کردا حضرت عمر آندے نے کدی سرداری دی لالچ نہیں آئی لیکن اعزاز بڑا ہے اللہ او دے رسول نال پیار ادھروں اللہ او دے رسول دا او دے نال پیار ہے دن چڑھیا آپ دے سامنے سارے صحابہ بیٹھے نے آپ فرماندے نے این علی بن ابی طالب اوے میرے صحابہ میرا شیر ورگا علی کتھے نے میرا حیدر قرار علی کتھے نے یا رسول اللہ علی دیاں اکھاں پہ درد کر رہیاں نے آپ فرماندے نے میرے علی نو لے کے آنا حضرت علی آئے نے آقا نے اپنا لعاب نکالے آئے تے مولا علی دیاں اکھاں تے لا چھڑے آئے حضرت علی آندے نے اللہ دی عزت دی قسم ہے اس لعاب لگن تو بعد کدی ساری زندگی میری اکھاں دردی نہیں ہویاں آج یہ نبی یہ دی لعاب جی شبار میرے آقا کھندق کھود دے پہنے واہ سونیا تیری ذات بھی کڈی رحیم ہے ایک صحابی آیا آندہ سونیا مینوں بھوک بڑی لگی آ ویکھو پیٹ تے پتھر بنے میرے نبی نے اپنا پیٹ اوپر قمیض اوپر کر کے کیا ویکھ محمد نے 2 پتھر بنے تیرا میرا نہیں لگا کچھ دین واسطے میرے نبی نے پکھاں کٹ کے پتھر پیٹ تے بن کے ساڑی میرے تیرے واسطے دین پہنچایا پتھر بن گیا قرآن تیرے میرے تک پہنچایا کہ تو اور میں جنت دے رستے تے چل پئیے اساں کی قدر کی دی اس نبی دے پتھر بنن دی اپنی من مرضی اپنی رائے مننی ہے جیویں دل کردا اوویں زندگی گزارنی دسو نبی پاک دا یہ قربانی دین دا مقصد کی ہے
جتھے کل قیامت نو نبی نے شفاعت کرنی ہے قرآن آندا اتھے نبی نے شکایتاں بھی کرنی ہیں کہ نہ بدبختاں نو قرآن پڑھیا گیا حدیثاں پڑھیاں گیا نہیں منے. لیکن آئیے اج دعوت فکر ہے ساڈا سونا ساڈے لیے مارا کھا کے گیا قربانیاں دے کے گیا پتھر بن کے گیا اور یار اس نبی نے اسی وفا کنی کے کر رہے. اللہ اکبر اللہ اکبر. حضرت جابر نے نا جنہوں نبی پاک دی گل ویکھی جابر کو نہیں رہا گیا یار ہون ساری سرکار ساڈے کول ہوے تے بھوک دی حالت ہوے اللہ دی عزت دی قسم اسی اپنا آپ ویچ کے بھی نبی واسطے قربان کر دیا. آ جے ساڈی محبت تے جابر دی محبت. جابر آندے سونے اجازت دو میں گھروں نہ آواں. آپ آندے نے جابر گئے تے ویکھیا جے نا کوئی 2 کلو دا نا 2-2.5 کلو دا ایک چھوٹا جا لیلا تے کلو 2 جو نا جوں جابر دی گھر والی ہے نبی نے بھوک لگی ہے چلو تسی نا کھانا بناؤ تو میں 2-4 ساتھی لے کے آنا نبی پاک دے کول جابر آئے آندے نے سونیا 2-3 بندے لے کے نا ساڈے گھر روٹی کھا لو. آپ آندے نے بلال چال ایک پتھر تے چڑھ کے اعلان کر اوے 1700 خندق کھودن والے ہو جابر نے تہاڈی اپنے گھر دعوت کیتی ہے. جابر آندے میرے پیرا تھلو زمین ہن جڑا کھانا 3-4 دا ہوے 1700 آندا ہوے ہیں اوتھے کی جابر نے لائی دور دے گھر اللہ والی ہے کی بنیا ہے تے بیوی آندی ہے نبی پاک نے اپنی مرضی نہ کرایا جی اپنی مرضی نہ فرمایا پھر نہ گھبرا او نبی بڑی برکت والا آقا ہے نے فرمایا جابر ہانڈی کتھے نے لواب نکالیا ہانڈی اندر داخل کیتا جابر آٹا کتھے نے لواب نکالیا آٹے تے لگا لیا پیدا کرنے والے رب دی قسم ہے 1700 بندہ کھانا کھا گیا جے اوے دنیا دے ہر فرد و بشر دے پہ جناب پر لواب اندر بدبو ہے یہ دے لواب اندر عیبے کھانے اندر گر جائے تے کھانوں دل نجے کردہ اللہ دی قسم ہے میرا نبی کڈا رحیم بن گیا یا کڈا برکت والا بن گیا یا اوے 1.5-2 کلو دے کھانے اندر میرے نبی دا لواب لگائے اللہ نے برکتاں انیاں پا دیتیاں نے صحابہ آندے نے 1700 کھا کے رج گیا ہے سالن بھی اوویں ہیں تے روٹیاں بھی اوویں ہیں. تے ساڈا نے کہ دیسی جا بابا سی ادھر نا 39 چکدا اونے نا اس حدیث تے اپنا پنجابی کیمرہ لایا پتہ کی آندا ہے آسم سام تو آگے سن سجنا جے گلا سننی مدنی پیر دیاں اور جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلاں سی چند نو چیر دیاں وجہ آسا تعجب کس گل دا پتھراں چو پانی نت چلدا اے وجہ آسا تعجب کس گل دا پتھراں چو پانی نت چلدا او 5 انگلاں چو نکلیاں 5 نہراں صحابہ اندر سفر اندر پانی نہیں آقا نے کہ پیالے اندر ہاتھ ڈبویا ہاتھ باہر کٹے آئے 5 انگلاں چو پانی دے چشمے چل گئے نے اور 5 انگلاں چو نکلیاں 5 نہراں او انگلاں سی میرے پیر دیاں اور ایک لیلا تے سوا سر دانے سی 1500-1600 فوجیاں کھانے سی اور پوکھا اتریاں سارے لشکیر دیاں واشانہ بدر منیر دیاں. اگلی گل مکان دے والے پاسے آئی ہے میں تو آڑی گرمی تے تھکاوٹ دا احساس کرانگا لیکن اللہ دی قسم سونے دی شان بیان کرن دی لذت نال لطف بڑا جے آقا دی عزت بیان کرن دا سکون بڑا جے او نبی جدے ہاتھاں اندر اللہ شفا رکھی ہے آقا فرماندے نے خیبر دا کہ یہودی ابو رافع نے شیران دے اندر میری گستاخی کردا ساڈا کیتا ہے نبی دا گستاخ دنیا تے زندہ رہن دا حقدار اور نبی دا ہوئے گستاخ تے زمین دے سینے تے رہ سکدا آقا اندر کون ہے جران قتل کرے گا عبداللہ ابن عتیق آندے نے سونے میں قتل کرانگا 4 صحابہ نو لیا تے خیبر والٹر پہ رات دا ٹائم خیبر دے اندر داخل ہوئے نے تو انہوں پتا پرانے دور دیاں بستیاں قلعہ نما نے شامی پہ جناب عبداللہ ابن عتیق کلے گئے نے انہیں جا کے ویکھیا چوکی دا چابیاں کتے رکھ دا انہیں چابیاں چکیاں تے چڑھ دا جا رہا اندروں دروازے بند کر دا جا رہا تسی گل سمجھ دے جے اور جڑا چور آندہ ہے نکلن دے رستے
کھول کے آندا ہے اوے عبداللہ بن عتیق تینوں تے چاہیے کہ جانے رستے کھول کے جاویں باہروں دروازے کیوں بند کری جا رہا ماں عبداللہ بن عتیق دا خیال ہے اگر یہ قتل دے عوض اندر میری جان بھی چلی جاوے تو سودا مہنگا نہیں میں چنگی طرح تسلی نہ قتل کر کے آواں گا جے رولا پہ بھی جائے گا یہ دروازے کھول کے میرے تک پہنچن دی ٹائم لگے گا عبداللہ بن عتیق اندروں دروازے بند کر دے جا رہے ہیں ابو رافع دی حویلی اندر گئے ایک تلوار ماری ہے زخمی ہو گیا ہے چیخیا ہے انہیں آواز دب لی ہے اندھیرا کمرے اندر عبداللہ بن عتیق نے جنگی چال چلی ہے آواز بدلی ہے پوچھا ابو رافع کی گل ہے ابو رافع آندا مینوں ایک کتے نے کٹ لیا وا ادھروں کوئی بندہ ہے انہیں تلوار ماری ہے ابو حضرت عبداللہ بن عتیق دا مقصد ہے سی مینوں پتہ لگے کتھے بدبخت ہے یہ بولیا ہے عبداللہ بن عتیق آندے میں تلوار لے کے یہ دے سینے تے چڑھ کے تلوار آر پار کر دیتی ہے یہ دے ناکن دی نبضاں چیک کر کے جدوں تسلی ہوئی ہے کہ قتل ہو گیا عبداللہ بن عتیق آندے نے میں باہر نکلدا پیا واں سیڑھیاں تو اتردا پیا واں مینوں نہیں پتہ لگا رات دے اندھیرے اندر سیڑھی ہے پودا یا زمین ہے میں اپنے زمین دے حساب نال انج پیر رکھیا تے اج زمین نہیں سی آئی میں گریا واں تے میری لت ٹوٹ جاندی ہے اوے عبداللہ تیرے جذبات تو قربان جاواں تیری نبی نے محبت تو قربان جاواں عبداللہ دی لت ٹوٹی ہے لیکن کلیوں پار نہیں نکلتے پئے فرمایا اونی دیر تک میں نہیں جاواں گا جنی دیر تک اس بے ایمان دے جنازے تے موت دا اعلان نہ ہو جائے صبح دا ٹائم ہویا ہے یہ جے قلعے تے چڑھ کے اعلان کر دیتا ہے اے ابو رافع سردار قتل ہو گیا حضرت عبداللہ بن عتیق نکلے نے لٹی جناب ٹوٹی پنڈلی لے گئے چار صحابہ نے چکیا ہے تے عبداللہ بن عتیق نو میرے نبی دے کول مدینے لے کے آئے نے سونیا محبوبہ مبارک ہوئے تہاڈا گستاخ قتل ہو گیا ہے لیکن عبداللہ بن عتیق دی لت ٹوٹ گئی ہے آپ فرماندے نے عبداللہ نو کسے ہاسپٹل نہ لے کے جاؤ کسے لتا پاواں بندھن والے دے کول نہ لے کے جاؤ عبداللہ نو میرے کول لے کے آؤ انج میرے نبی دے کول عبداللہ بن عتیق آ جاندے نے آقا نے اپنا برکت والا ہاتھ پھیریا عبداللہ بن عتیق دی ٹوٹی ہوئی پنڈلی صحیح سلامت ہو جاندی ہے لیاؤ ہے ہو جا مرشد اللہ اکبر جیڑا ہاتھ پھیرے تے لتاں ٹوٹیاں سدھیاں ہو جان او نبی کڈا کہ برکت والا ہوئے گا جابر کہندے نے میں یتیم ہو گیا تے میریاں 9 بھیناں لوکاں نے قرضہ بڑا لینا تے بڑا تنگ کردے نے آندے نے جابر قرضہ دے وگنا سختی نہ پیش آواں گے ایک دن جابر بازار چ روندے پئے نے آقا آندے نے جابر کی ہویا سونے یتیماں دے دکھڑیاں نو کون جاندا ہے 9 بھیناں پالاں یتیمی ویکھاں یا بابے دے قرضے اتاراں فرمایا جابر پریشان نہ ہو آہ تیرا باغ کتھے نے اللہ رسول اوتھے میں سینکڑا من کھجوراں دینیاں میرے باغ تو 15-20 من نکل گیا میں کی کراں گا یا سال بھیناں بھکھیاں ماراں گا یا قرضہ دواں سونیا بڑا پھسیا آقا آندے نے ابو بکر عمر آؤ یار جابر دے نا باغ چ چلیے نبی پاک گئے نے جا کے نا کھجوراں دے بوٹے دے ارد گرد نالے دعا کرن دے نے تے نالے چکر لاؤن دے نے نالے چکر کٹن دے نے تے اے چکر کٹ کے آگے فرمایا جابر کھجورا توڑ کے نا علیحدہ علیحدہ کر لا اجوا فلانی فلانی نے ڈھیریاں لائی تے جدوں ہون گے نا لین والے مینوں بلا لی تے تکڑی ٹکڑی لے آئی حضرت جابر آندے نے لین والے آ گئے نبی پاک آ گئے تے مینوں آندے نے آقا آندے نے جابر کھجورا تول نہ ویچی دے ہی جا کہندے نے میں کھجوراں تول کے دیتیاں جدوں ساریاں دا قرضہ اتر گیا نا صحیح بخاری دے الفاظ ہے جابر آندے نے وہ باقی تمر کانہو لم یمسا اللہ دی عزت دی قسم ہے سینکڑوں من کھجورا دین تو بعد میں انج لگائے کہ اس کھجوراں نو کسے نے ہاتھ ہی نہیں لایا انہاں کھجوراں نو کسے چھویا ہی نہیں میں بڑا خوش ہو گیا حضرت عمر کول گیا عمر آج اللہ دی بڑی وڈی رحمت نازل ہوئی نبی پاک دے پیراں دی برکت دی وجہ تو اسی سارا قرضہ دیتا ہے کھجوراں اونجی پئیاں حضرت عمر نے پتا کی کیا سی لقد علمت حین مشا فیہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یبارکنا عمر آندے نے جابر میں ادھر ہی سمجھ گیا سا جڑا نبی پاک چکر لا رہے ہیں نا انہاں چکراں دی وجہ تو اللہ نے تیریاں کھجوراں چ برکتاں ہی پا چھڈنیاں آ جا نبی پاک برکت میرے نبی دی ذات چ برکت اے اگلی گل سنو
ਤੁਸੀਂ ਵਾਲ ਕਟਾਉਂਦੇ ਚ ਸੁੱਟ ਦਿੰਦੇ ਜੇ ਨਾ ਗੰਦੀ ਨਾਲੀ 'ਚ ਜਾਂਦੇ ਨੇ। ਸਹੀ ਬੁਖਾਰੀ 'ਚ ਲਿਖਿਆ ਇਹ ਹਜ਼ਰਤ ਉਮੇ ਸਲਮਾ ਦੇ ਕੋਲ ਨਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕੁਝ ਵਾਲ ਸਨ, ਥੋੜੇ ਜਿਹੇ ਵਾਲ ਸਨ। ਮਦੀਨੇ 'ਚ ਕਿਸੇ ਨੂੰ ਬੁਖਾਰ ਹੋ ਜਾਂਦਾ ਜਾਂ ਨਜ਼ਰੇ ਬੱਦ ਹੋ ਜਾਂਦੀ ਨਾ, ਤੇ ਉਹ ਆਉਂਦਾ ਪਾਣੀ ਦਾ ਪਿਆਲਾ ਲੈ ਕੇ, ਤੇ ਉਮੇ ਸਲਮਾ ਉਹ ਪਾਣੀ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਵਾਲ ਡੁਬੋ ਦਿੰਦੀ, ਉਹ ਜਾ ਕੇ ਪਾਣੀ ਪੀ ਲੈਂਦਾ। ਅੱਲਾ ਨਬੀ ਦੇ ਵਾਲਾਂ ਦੀ ਬਰਕਤ ਦੇ ਨਾਲ ਨਜ਼ਰੇ ਬਦ ਵੀ ਦੂਰ ਕਰ ਦਿੰਦਾ, ਤੇ ਅੱਲਾ ਨਬੀ ਦੇ ਪਾਕ ਦੇ ਵਾਲਾਂ ਦੀ ਬਰਕਤ ਨਾਲ ਸ਼ਿਫਾਵਾਂ ਵੀ ਅਤਾ ਕਰ ਦਿੰਦਾ। ਜਿਹਦੇ ਵਾਲਾਂ ਦੀ ਸ਼ਿਫਾਵਾਂ ਹੈ। ਹੁਣ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣੋ ਮੇਰੇ ਭਾਈਓ, ਤੁਹਾਡਾ ਮੇਰਾ ਈਮਾਨ ਬੜਾ ਮਜ਼ਬੂਤ ਹੋਇਆ ਹੋਣਾ, ਯਾਰ ਸਾਡਾ ਅੱਲਾ ਵੀ ਕਿੱਡੀ ਬਰਕਤ ਵਾਲਾ ਤੇ ਸਾਡਾ ਰਸੂਲ ਵੀ ਕਿੱਡੀ ਬਰਕਤ ਵਾਲਾ। ਅੱਜ ਸਾਡੇ ਨਬੀ ਜੰਨਤ 'ਚ ਆਰਾਮ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਹੁਣ ਵੀ ਬਰਕਤ ਮਿਲਦੀ ਹੈ। ਪਤਾ ਕਿਵੇਂ ਮਿਲਦੀ ਹੈ? ਅਸੀਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਹਦੀਸਾਂ 'ਤੇ ਅਮਲ ਕਰੀਏ, ਅਸਾਂ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਫਰਾਮੀਨ 'ਤੇ ਅਮਲ ਕਰੀਏ, ਅਹਾਦੀਸ 'ਤੇ ਅਮਲ ਕਰੀਏ। ਆਪ ਦੀ ਪੂਰੀ ਸ਼ਰੀਅਤ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਨਮੂਨਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਸਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਇਹਦੇ ਨਾ ਪੈਸੇ ਗਿਣਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ। ਆ ਕਹਿੰਦੇ ਅਸਮਾ ਕੀ ਕਰਨਾ ਹੀ ਸੋਹਣਿਆ ਮਹਬੂਬਾ, ਇਹ ਮੈਂ ਨਾ ਅੱਲਾ ਦੇ ਰਸਤੇ ਖਰਚ ਕਰਨੇ ਨੇ। ਆਪ ਆਂਦੇ ਨੇ ਤੂੰ ਮੇਰੀ ਗੱਲ ਮੰਨ ਕੇ ਨਾ ਬਗੈਰ ਗਿਣਨ ਚ ਅੱਲਾ ਦੇ ਰਸਤੇ 'ਚ ਦੇ, ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਬਗੈਰ ਗਿਣਿਆ ਅਤਾ ਕਰੇਗਾ। ਅਸਮਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਹਦੀਸ 'ਤੇ ਅਮਲ ਕੀਤਾ ਹੈ, ਫਿਰ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਵੀ ਅਤਾ ਕੀਤਾ ਤੇ ਬਗੈਰ ਗਿਣਨ ਤੋਂ ਹੀ ਅਤਾ ਕੀਤਾ ਹੈ। ਅੱਲਾ ਮੇਰਾ ਤੁਹਾਡਾ ਖਾਤਮਾ ਬਿਲ ਖੈਰ ਕਰੇ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਆਪਣੀ ਮੁਹੱਬਤ ਵੀ ਦੇਵੇ, ਆਪਣੇ ਰਸੂਲ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵੀ ਦੇਵੇ, ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੀ ਤੇ ਇਸੇ ਮੁਹੱਬਤ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੀ। ਔਰ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਉਹ ਰਸਤੇ ਤੇ ਚਲਾ ਦੇ ਜਿਹੜਾ ਸਿਰਾਤੇ ਮੁस्तकीम ਦਾ ਹੈ, ਸਿੱਧਾ ਰਸਤਾ ਹੈ। व आखिर दावाया बिलकल हम्द कमा यंबगी लिजलाली वजहिक व अज़ीम सुल्तानिक ला इलाहा इल्ला अंत सुब्हानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा तुहिब्बु व तर्ज़ा। अल्लाह इस फैक्ट्री दे अपनी रहमतां बरकतां दे नज़ूल फरमा। अल्लाह इस मस्जिद दे मुतलका जितने भी अमूर है अल्लाह इन्हां दे वालिदैन वास्ते बेहतरीन सदका जारिया बना। अल्लाह मलक बरादरान ते अपनी रहमतां बरकतां ने नज़ूल फरमा। अल्लाह ये तेरे रस्ते अंदर खर्च करते ने, या अल्लाह तू इन्हां ते खर्चत कर फरमा। अल्लाह इन्हां नूं झोलियां भर के बरकत वाला रिज़्क़ हलाल अता फरमा। अल्लाह इन्हां तेरियां बंदियां ने गर्मी अंदर बैठ के तेरा कुरान सुनिया, तेरियां तारीफां सुनिया ने, तेरे नबी दी शान सुनी। अल्लाह इस जुमे दी वजह ते ना ते राज़ी हो जा। अल्लाह इस मजमे च कोई दुखी है अल्लाह दे दुखां नूं दूर फरमा। कोई धीआं पुत्तां वालों दुखी अल्लाह दुखां नूं दूर फरमा। अल्लाह को माली लिहाज नाल परेशान है, गैब दे खजाने जो गैबी मदद फरमा। अल्लाह इन्हां नूं झोलियां भर के रिज़्क़े हलाल अता फरमा। अल्लाह जिस मजमे च कोई बीमार है या इन्हां दा कोई अफराद बीमार है अल्लाह उन्हां नूं अपनी रहमत नाल शिफावां अता फरमा। अल्लाह सोने बे औलादे नूं नेक साले नूरीना औलाद अता फरमा। अल्लाह जिन्ना वीरां कोल जिन्ना भैणां कोल औलादां ने नेक साले नूरीना औलाद अता फरमा। अल्लाह जिन्हां नूं औलादां दित्तियां वालिदैन दी अखां दी ठंडक बना। अल्लाह भैणां बेटियां दियां इज्जतां दियां हिफाजतां फरमा। अल्लाह भैणां बेटियां दे नसीब मुकद्दर बेहतर बना। अल्लाह जिन्हां दियां धीआं दुखी है अल्लाह उन्हां नूं सुख अता फरमा। जिन्हां दियां भैणां दुखी अल्लाह सुख अता फरमा। अल्लाह असीं बड़े गुनाहगार खताकार मालका सारे जवानी दे आलम च तेरे कोल तौबा पै कर रहे अल्लाह सानू मुआफ फरमा। अल्लाह साडे सगीरा कबीरा जार पुशीदा गुनाह मुआफ फरमा। अल्लाह को तेरा कुरान सुनिया सुनाया कर बैठ के तेरे अगे इल्तिजा कर रहे हैं। अल्लाह साडे दिलों दे अंदर गुनाहों दी नफरत पैदा फरमा। अल्लाह ने की तकवा अता फरमा। अल्लाह मेरे मुल्क पाकिस्तान दी हिफाजत फरमा। अल्लाह आलम कुफर दे जितने भी नापाक अज़ाम अल्लाह उन्होंने निस्तो नाबूद फरमा। अल्लाह मेरे मुल्क पाकिस्तान दे कोने कोने दी हिफाजत फरमा। अल्लाह इस जंग अंदर पाकिस्तान नूं इज्जत दे बरतरी अता फरमा।
اللہ پاکستان دی عزت آبرو دی حفاظت فرما اللہ سرحداں تے جڑے ساڈے بھائی بیٹے جوان کھڑے ہو کے ملک دی حفاظت پہ کر رہے ہیں اللہ تو انہاں دی حفاظت فرما اللہ جڑے ساڈے نوجوان بچے خواتین شہید ہوئے نے اللہ انہاں دی شہادت قبول فرما اللہ سانو زندہ رکھی اسلام تے اللہ موت شہادت والی نصیب فرما اللہ کلمے والی نیکی تقوی والی موت عطا فرما اللہ قبر دیاں سختیاں رسوائیاں ذلتاں تو محفوظ فرما اللہ پل صراط آسانیاں پیدا فرما میدان دے حساب تے آسانیاں پیدا فرما اللہ سی پیاسیاں اللہ ساڈی پیاس واسطے سونے نبی دے ہتھوں تو کوثر دا جام نصیب فرما اللہ قیامت والدن اپنے عرش دا سایہ نصیب فرما اللہ جہنم دی تتیاں ہواواں تو بھی محفوظ فرما اللہ سی تیرے کل جنت دے سوالیاں اللہ سانو جنت الفردوس عطا فرما اللہ جنت جا اپنے سونے نبی جی دا پڑوس عطا فرما اللہ جنت جا اپنی زیارت اپنا گوان تے پڑوس عطا فرما اللہ جو مانگ لے وہ بھی دے دے جو نہیں مانگ سکے پھر منگے ہی عطا فرما اللہ اس مسجد نو اس فیکٹری رہی دنیا تک خیر تے برکت دی طرح آباد فرما صلی اللہ علیہ خیر خلقہ محمد و صحابہ وال بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین